پوچھا یار بیلیا کیوں رونا ہے؟ انہیں کہا یار میرا ایک کوئی پتر ہے تے آج پتہ چلیا بیمار بڑا تے باپ دی چیخاں نکل گئیاں. انہیں کہا تو اے دس بھی آیا کتھوں؟ انہیں کہا جی میں پاکستان وچوں آیا. سبحان اللہ. پاکستان ہندو آکھا یا تو پاکستان جو آیا ہے. اسا سنیا کہ پاکستان والے لوگ اپنے آقا دا میلاد بڑا مناتے ہیں. سبحان اللہ. آدھی قسمتی نالو بندہ ایسے گھر وچوں گیا سی جتھے کدی میلاد نہیں سی ہویا. انہیں آکھا گل تہاڈی ٹھیک ہے، میلاد واقعی بڑا ہوندا ہے. ساری دنیا تے میرا آقا دا میلاد منایا جاندا ہے. ہر بندہ کلمہ پڑھن والا محبت کا اظہار کردا ہے، پر پاکستان والیاں دی کیا ہی بات ہے یار. بے شک سبحان اللہ. پاکستان والیاں دی کیا ہی بات ہے. غریب بھی ہوئے نا تے میلاد مناندا ہے، بچیاں وال نہیں ویندا پر آقا دا میلاد ضرور مناندا ہے. سبحان اللہ. خواجہ نظام الدین اولیاء دا دور سی، بادشاہ نے میلاد منایا. ایک بڈھی جی عورت کولوں دی گزری، انہیں پوچھا وزیر نو اندر کی ہون ڈیا؟ آکھیا جی میلاد ہے. مائی آکھن لگی مینوں بھی اندر جان دے. انہیں آکھیا جی اندر بڑے بڑے وزیر تے بادشاہ بیٹھے ہیں، تیرے پھٹے پرانے کپڑے تو اندر کیوں جانی ہے؟ تینوں اجازت نہیں؟ بڑے بڑے بادشاہ آئے نے. مائی دی اکھاں وچوں آنسو آ کے رو کے آکھیا میں تو ساری زندگی یہی سندی رہی ہاں، میرے آقا غریباں دے والی بن کے آئے. غریباں دے والی بن کے آئے تو کنج دی گل کر چھڈی؟ اکھاں وچوں آنسو لے کے پونج دی گھر گئی تے مائیاں نے پیسے رکھے انہاں نے سرانے تھلے، کسے گلاس تھلے، برتن تھلے. انہیں پیسے چکے، گھر دے برتن چکے، ویچ کے لنگر لیا کے ککھاں دی کلی اندر میرے آقا دا میلاد پڑھ چھڈیا. صبح ہوئی، فجر ویلے صبح ہوئی تے حضرت خواجہ نظام الدین اولیاء زہد الانبیاء بابا فرید الدین گنج شکر دے خلیفہ محبوب الہی چلدے چلدے جتی لا کے مائی دی ککھاں دی کلی اندر پہنچ کے اپنی داڑھی دے نال مانجا دے رہے ہیں. مرید نے بازو پکڑ کے آکھیا بابا سید ہو کے وقت ولی ہو کے تے مائی دی ککھاں دی کلی تھلے اپنی داڑھی نال جھاڑو دے رہے ہو. فرمایا چلیا تینوں نہیں پتہ ہے میلاد اس عقیدت نے منایا. زہرا دا باپی بابا راتی مدینے وچ اس کلی اندر آ گیا. سبحان اللہ. سبحان اللہ. اج آمد ہے محبوب خدا، اج آمد ہے، اج آمد ہے محبوب. نہ تکلیف کرو میں خود ہی پڑھ لوں گا. اج آمد ہے محبوب خدا، سبحان اللہ سبحان اللہ. اج آمد ہے. آخیا واقعی پاکستان والے میلاد بڑا مناتے ہیں. آندے نے اسی تینوں اپنے ہندو دی نہ گل سنائیے جڑا آقا دا میلاد سندا رہا ہے. انہیں کہا سنا. ہندو ان سنان لگ گیا، آکھن لگے ساڈی برادری دے اندر ایک ہندو سی تے ٹوکری سر تے رکھ کے نا پھیری کردا سی، سبزی بیچنی، پھل فروٹ بیچنا. آندا جس گلی وچوں گزردا ہے نا، جس گلی بازار محلے اندر میلاد ہو رہا ہوندا سی نا محفل، اس ہندو نے ٹوکری گلی اندر رکھ چھڑنی تے محفل میلاد والے جڑے لوگ بیٹھے ہوندے سن انہاں دے نال شامل ہو جانا. سبحان اللہ. اس ہندو نے ٹوکری رکھنی، میلادیاں دے نال شامل ہو جانا. جو میلادیاں نے پڑھنا انہیں بھی وہی پڑھنا. میلادیاں نے پڑھنا کی سبحان اللہ. سبحان اللہ. تو لگتا ہے کہ بیٹھے تھکے نہ. سبحان اللہ. سبحان اللہ. کہ کون تھکے نا. سبحان اللہ. یا رسول اللہ. نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالہ. یا رسول اللہ. نعرہ رسالہ. یا رسول اللہ. نعرہ حیدر. یا علی. سبحان اللہ. میلادیاں نے جڑا پڑھنا انہیں بھی وہی پڑھنا. میلادیاں پڑھنا. سبحان اللہ کہہ دیو ذرا. میلادیاں پڑھنا ہویا نور اجالا، سبحان اللہ. ہویا نور اجالا تے دکھیاں دے دکھ بکی گئے، آیا کملی سبحان اللہ. سبحان اللہ. دکھیاں دے دکھ بکی گئے، آیا کملی والا تے
ہاتھ گورے گورے نے سرما تگا والا ماں زاگ دے سبحان اللہ آکھن لگے انہیں میلاد اندر بیٹھ جانا